هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء محمد المصطفى وعلى آله وأصحابه الأتقياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والله لا يستحيي من الحق سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد احترام علماء کرام، معززین شہر، ذی وقار سامعین، بزرگوں اور بھائیوں، علاقہ تھل دی مشہور و معروف عظیم دینی درسگاہ مدرسہ اعزاز العلوم وچ قرآن و سنت بیان کرن اور سنن دی نسبت نال میں اور تساں احباب جمع ہوئے ہیں۔ برادر مکرم،
فصیح اللسان بفضل الرحمن حضرت مولانا عطاء الرحمان صاحب اپنے مواعظ حسنہ نال تساں دوستاں نو مستفید فرما چکے ہیں۔ میں بھی چند معروضات حاضری دے حوالے نال تساں دوستاں دی خدمت دے اندر پیش کرنی ہیں۔ وما توفیقی الا باللہ علیہ توکلت و الیہ انیب۔ ایک چھوٹے انسان دی اکھ دے اندر وڈے آدمی واسطے حیا دا ہونا ضروری ہے۔ بہت بڑا نالائق ہے او پتر کہ جس دی اکھ دے اندر اپنے والد صاحب دا حیا نہیں۔ نالائق ترین ہے او شاگرد کہ جس دی اکھ دے اندر اپنے استاذ محترم واسطے حیا دا جذبہ نہیں۔ بہت بڑا نالائق ہے او مرید کہ جس دی اکھ دے اندر اپنے پیر و مرشد واسطے حیا والا مادہ اور جذبہ نہیں۔ واقعی ایک بیٹے دی اکھ دے اندر اپنے والدین دا حیا ہونا ضروری ہے۔ شاگرد دی اکھ دے اندر اپنے اساتذہ کرام واسطے حیا والا جذبہ ہونا ضروری ہے۔ ایک مرید واسطے اپنے پیر و مرشد دی حیا اور شرم دے جذبات دا ہونا ضروری ہے۔ لیکن ایک انسان دے اندر سب تو زیادہ اگر حیا ہونا چاہیے تو رب العالمین دی ذات دا ہونا چاہیے۔ صحابہ کرام دی مجلس امام الانبیاء والمرسلین صلی اللہ علیہ وسلم تشریف فرما۔ طلبہ ساتھیاں تو بڑی معذرت نال اے ساڈا واز اے چند معروضات اے طالب علم ساتھیاں واسطے نہیں، باقی عوام واسطے گزارشات ہیں۔ طالب علماں دے مجمع دے اندر بیان کرنا تا بہت ہی مشکل کام ہے۔ ایک وٹے اور پتے دی آپس وچ سنگت آئی، اے پتر پتا کئی بندے سوال کیتا بھئی تہاڈی سنگت دا تک نہیں بندا، ایک درخت دا پتا تے دوجا مٹی دا وٹا۔ پتے جواب دیتا بھئی ساری دوستی تے تعلق تے سنگت دی مناسبت اے کہ اگر جکھڑ چلے تے ہوا ہوئے تے اندھار ہوئے تا وٹا میدے اتے آویندے میں اڈن تو بچ وینا۔ نمبر 2، اگر آونجے بارش آونجے می تا میں این کچے وٹے دے اتے ہووینا، اے می تے بارش دے قطراں کول بچ ویندے۔ اندھاری آونجے تا اے میڈا بچا کریں دے تے بارش آونجے میں ایندہ بچا کرینا۔ سنن اللہ ایک بندہ بول پیا جے دوئے آونجن جکھڑی آگئی ہے تے بارش وات او وٹا تے پترہ آکھن لگے تو طالب علموں سے اعتراض پیا کریں نا، تو اے مہربانی کرے اے طالب علم واسطے واس نہیں، اے باقی سارے دوست احباب واسطے۔ اگر انسان دی اکھ دے اندر سب تو زیادہ حیا ہونا چاہیے تا رب العالمین دا ہونا چاہیے۔ امام المرسلین صلی اللہ علیہ وسلم دی مجلس صحابہ کرام حاضر، آپ صلی اللہ علیہ وسلم ارشاد فرمایا، قال النبی صلی اللہ علیہ وسلم استحیوا من اللہ حق الحیاء۔ قالوا انا نستحیی من اللہ والحمد للہ۔ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا
میرے صحابہ کرام دی جماعت اللہ کریم دا ایویں حیا کیتا کرو جویں اللہ کریم دا حیا کرن دا حق ہے۔ اگوں صحابہ کرام عرض کرن اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم انا نستحی من اللہ، اساں اللہ دا حیا کرنے والحمدللہ، تے جرا اساں اللہ دا حیا کرے دے پے ساکو اپنے ہی عمل تے فخر نہیں، ناز نہیں، اللہ کریم دی مہربانی ہے۔ والحمدللہ جیریاں تعریفاں اللہ دے مناسب اے صرف اللہ کریم واسطے۔ مہربانی کرو جی۔ مشکل گشا ہون والی تعریف، حاجت روا ہون والی تعریف، داتا تے عالم الغیب ہون والی تعریف، ہر کہیں دی دعاؤں پکار سنن والی تعریف، اے اللہ دے مناسب للہ، صرف اللہ کریم واسطے۔ اساں اللہ دا حیا کرے دے پے الحمدللہ، اے بھی اللہ کریم نے سانو توفیق عطا فرمائیے۔ اب آپ خیال آپ صلی اللہ علیہ وسلم دے لفظاں تے قال النبی صلی اللہ علیہ وسلم لیس ذالک او کما قال النبی صلی اللہ علیہ وسلم، آپ نے فرمایا نا گل ایویں نہیں، میں آمنہ دلال صلی اللہ علیہ وسلم تانوں سمجھاواں، لیکن الاستحیاء من اللہ حق الحیاء ان تحفظ الراس وما وغا او کما قال النبی صلی اللہ علیہ وسلم۔ آپ نے چار گلاں بیان فرمایا اے میرے صحابہ کرام دی جماعت، اللہ تو حیا کرو جویں اللہ تو حیا کرن دا حق ہے، تے نمبر 1 اللہ کریم تو حیا کرن دا حق کیویں ادا تھی سی۔ آپ نے چار گلاں وچ جو پہلی گل بیان فرمایا ان تحفظ الراس وما بندے نو چاہیے اپنے سر دی حفاظت کرے، جتنے تونی سر دی حفاظت نہ کرے سی او تونی اللہ کریم دے حیا دا حق ادا نہیں ہونا۔ اب آپ خیال کرے میں گل نو ذرا کھولن لگا۔ صحابہ کرام حیران، اللہ دے محبوب اپنے سر دی حفاظت کے مطلب؟ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم فرمایا اپنے سر دی حفاظت ہے کہ اے سر تے متھا تے پیشانی اللہ کریم نے بنایا ہے، تا اللہ کریم تو بغیر کہدے سامنے جھکنا نہیں چاہیے۔ تساں دوستاں دا کیویں خیال ہے؟ ذرا ایمان دا اظہار کرے، تہاڈا میرا متھا بناون والا کون ہے؟ جڑے اللہ کو منیندن او اچا جواب دے سن۔ تہاڈا میرا متھا بناون والا کون ہے؟ اللہ جڑے محبت نال تیرا نا اچا چاہن انہاں کو رحمتاں نال نواز چھوڑ۔ تہاڈی میری پیشانی بناون والا کون ہے؟ انت حفظ الراس وما وغا، جے کر تہاڈا میرا متھا بناون والا اللہ کریم ہے تا سر تے متھے تے پیشانی دی حفاظت ہے کہ اے پیشانی تے متھا اللہ کریم تو بغیر کہندے کو نہیں جھکنا چاہیے۔ آپ نے فرمایا ہے اے حفاظت کرے سو تو اللہ دے حیا دا حق ادا ہو سی۔ تے قرآن پاک دی جھلکی بھی نال سنائی ونجاں، مالک کائنات دی لا ریب کتاب، اے میرے سامنے 19واں پارہ کھلا ہوئے، فرمایا وَتَفَقَّدَ الطَّيْرَ فَقَالَ مَا لِيَ لَا أَرَى الْهُدْهُدَ أَمْ كَانَ مِنَ الْغَائِبِينَ۔
آیت نمبر 20 سورۃ دنا سورۃ النمل 19واں پارا حضرت سلیمان علیہ السلام حاضری لیندے بیٹھے تے حاضری لیندے لیندے جرے ویلے حدود دنا چایا نے اگو جواب نہیں آیا دوجی وار حدود کوئی جواب نہیں آیا تیجی وار نہ چاہے تے حدود دی طرف جواب کوئی نہیں آیا حضرت سلیمان علیہ السلام فرماون لگے مالیا لا ارد الہدہد یا تا حدود موجود ہے مجمع دے اندر لیکن رش زیادہ ہے تا میں کو نظر نہیں پیاندا تے نمبر 2 ہم کانا من الغائبین یا مجمع دے اندر موجود نہیں تا میں کو نظر نہیں پیاندا اللہ کریم دے پیغمبر دے بیان نال دو مسئلے احباب ثابت ہو گئے پہلا مسئلہ ثابت ہویا جس ویلے حضرت سلیمان علیہ السلام نے فرمایا مالی لا ارد الہدہد اے جری مجلس محفل کیونکہ رش زیادہ ہے حدود لکا بیٹھے تا میں کو نظر نہیں پیاندا حضرت سلیمان علیہ السلام جے کر عالم الغیب ہوندے تا کدی بھی نہ فرماوے نا جو حدود میں کو نظر نہیں پیاندا جڑا عالم الغیب ہوے اودے تو کوئی شے میں لک نہیں سکدی ہوندی اللہ راضیوں نے اللہ دا نام اونچا جاونا ہے عالم الغیب صرف کون ہے اللہ کو منن لے اونچا نہ چاہسن عالم الغیب صرف کون ہے اگر حضرت سلیمان علیہ السلام عالم الغیب ہوندے کدی بھی نہ فرماوے نا حدود میں کو نظر نہیں پیاندا جڑا عالم الغیب ہوے اودے تو کوئی شے لک نہیں سکدی ہوندی اور رب العالمین دی لا رحم کتاب اے میرے سامنے 20واں پارا کھلا ہویا ہے سورۃ دنا سورۃ النمل تے آیت نمبر 65 فرمایا کل یعلم من فی السماوات والارض الغیب الا اللہ وما یشعرون ایان یبعثون رب العالمین دی لا ریب کتاب اعلان فرما دیو میرے محبوب صلی اللہ علیہ وسلم آسمان بھی جتنی مخلوق ہے وہ بھی غیب نہیں جان دی زمین والی مخلوق بھی غیب نہیں جان دی کوئی فرشتہ عالم الغیب نہیں کوئی انسان عالم الغیب نہیں کوئی جن عالم الغیب نہیں اگر عالم الغیب ہے تو اللہ دنا محبت نال جوے عالم الغیب صرف کون ہے اجازت ہوئے تا گمانہ کرنا چاہ فرمایا وما یشعرون ایان یبعثون لوگ جنہاں نو عالم الغیب سمجھ کے سرے دے پین عالم الغیب سمجھ کے جنہاں دیاں پکاراں کرے دے پین عالم الغیب سمجھ کے جنہاں دی قبراں تے چادراں چڑھے دے پین عالم الغیب سمجھ کے جنہاں دیاں منتاں منوتیاں تے نظراں نیازاں دے دے پین عالم الغیب سمجھ کے حقلا مرے دے پین اللہ فرمائے وما یشعرون ایان یبعثون انہاں کو اپنے بارے وچ بھی پتہ نہیں ساگو جیدہ کر کے کڈن اٹھایا ویسی تے جے کو اپنے وجود دے حال دا پتہ نہیں حقلا مارن والے دے حال دا بھی کوئی پتہ نہیں جے کو اپنے وجود دے حال دا پتہ نہیں آوازاں مارن والے دے حال دا بھی کوئی پتہ نہیں جے کو اپنے وجود دے حال دا پتہ نہیں پکار کرن والے دے حال دا بھی کوئی پتہ نہیں اللہ راضیوں نے قرآن پاک دا حوالہ آیت نمبر 65 تے سورۃ النمل 20واں پارا پہلا سوا عالم الغیب صرف کون ہے حضرت سلیمان علیہ السلام عالم الغیب ہوں دے کیوں فرماوے نا میں کو حدود نظر نہیں بھی آندا نمبر 2 ام کان من الغائبین یا اس مجلس وچ موجود نہیں تا میں کو نظر نہیں پیاندا غیب تھی گیا پتہ نہیں کیرے پاسے گیا اللہ کریم نے مسئلہ سمجھا دیتا حضرت سلیمان علیہ السلام
ہر جگہ موجود ہوندے، ہر جگہ حاضر ناظر ہوندے، تو حدود انہاں تو غیب نہ ہو سکیا۔ جڑا ہر جگہ موجود ہوے اس تو غیب کوئی شے نہیں ہو سکتی۔ اللہ دا نام محبت نال چاونا ہے، جویں عالم الغیب صرف اللہ، ایویں ہر جگہ موجود بھی صرف کون ہے؟ اور رب العالمین دی لا ریب کتاب، کہنے کوئی ذات اختلاف نہیں، کہیں دی دشمنی حسد مخالفت دی وجہ تو مسئلہ بیان نہیں ہو رہا کہ عالم الغیب صرف اللہ تے ہر جگہ موجود صرف اللہ، قرآن دے حقائق۔ اے میرے سامنے 28 پارہ سورۃ دانا سورۃ المجادلہ، اللہ دے نے سمجھاون دے انداز تو قربان ونجا۔ آیت نمبر 7 فرمایا الم تر ان اللہ یعلم ما فی السماوات وما فی الارض۔ او مخاطب، او سنن والیا، دل نال توجہ کریا، الم ترا رویت قلبی، سوچنا آسمان میں جتنی مخلوق ہے اس دا بھی حال جانن والا اللہ، زمین والی ساری مخلوق دا علم رکھن والا اللہ۔ فرمایا ما یکون من نجوا ثلاثۃ الا هو رابعهم ولا خمسۃ الا هو سادسهم۔ ترے بندے مشورہ کرے دے پے ہوویں، چوتھا اللہ کریم نالے، سلام مشورہ کرن والے پانچوں میں، چھواں اللہ کریم نالے، اللہ پانچ تے چھ تے گل مک گئی۔ فرمایا نانا ولا ادنا من ذالک ولا اکثر الا هو معهم اینما کانوا۔ بندے باویں تھوڑے ہوویں باویں زیادہ ہوویں، ایک ہوویں تے باویں 1 لاکھ ہوویں، 6 ہوویں تے باویں 6000 ہوویں، تھوڑے ہوویں یا زیادہ ہوویں، اللہ کریم انہاں دے نال ہے۔ اینما کانوا، جتھاں وی ہوویں اللہ کریم نال ہے، مسجد وچ تاں اللہ نال، بازار وچ تاں اللہ نال، بر تے باہر وچ تاں اللہ کریم نال۔ رب کعبہ دی قسم، بند کمرے حضرت یوسف تاں اللہ نال، مچھلی دے پیٹ وچ حضرت یونس تاں اللہ کریم نال۔ حضرت سلیمان علیہ السلام ہر جاتے ہوں دے، کیوں فرماویں نہ غیب تھی گیا پتہ نہیں؟ فرماون لگے لَعَذِبَنَّهُ عَذَابًا شَدِيدًا، آمن تو دے ہو، پار تروڑے ساں، چونج بھاندے ساں، کلگے میں اندھی کٹ چھوڑنی ہے، پیر انہیں میں تروڑ چھوڑے ساں، بڑی سخت سزا انہوں دے ساں، او لَعَذْبَحَنَّهُ، یا بالکل ذبح کر چھوڑے ساں، اوندا وجود زندہ رکھا دے قابل بھی نہیں۔ قربان ونجا حضرت سلیمان علیہ السلام دے انصاف تو۔ اب آپ خیال، اللہ یعص باللہ اج دے دور لوگ اللہ دے پیغمبر نو بے انصاف آکھنے، اللہ اے دوریاں بنائی۔ حضرت سلیمان علیہ السلام دا انصاف، فرماون لگے اولیاتینی بسلطان مبین، آیت نمبر 21 سورۃ النمل 19واں پارہ۔ جے کر حدود نے آ کے کوئی معقول دلیل پیش کر دیتی تو میں سلیمان علیہ السلام انہوں معافی کر چھوڑے ساں۔ پتہ نہیں تہاڈا کیا عقیدہ ہے، میرا عقیدہ، میری جماعت دا عقیدہ، میرے اکابرین دا عقیدہ، اللہ دا ہر پیغمبر انصاف والا ہوندا ہے۔ تہاڈا کیویں خیال ہے؟ اللہ دا ہر پیغمبر نبی نو منن والے اچا بولیسن، اللہ دا ہر پیغمبر انصاف والا۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمایا مروا ابا بکر فلیصلی بالناس او کما قال النبی صلی اللہ علیہ وسلم، صدیق اکبر نو حکم دیو آ کے میرے مصلی دے نماز پڑھاوے، جماعت کراوے۔ لوگ آکھن لگے نہیں جی نہیں، حق دا بندا ہی حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دا۔ اچھا حضرت صدیق نو کیویں حکم ہو گیا؟ اب آپ خیال، اللہ دی قسم پتہ نہیں تہاڈا کیا عقیدہ ہو سی، میرا تے میری جماعت دا عقیدہ اگر امامت کراون دا حق حضرت علی کرم اللہ وجہہ دا بندا ہوندا، آمنہ دلال صدیق اکبر کو کدی نہ کھڑا ہون دا حکم دیوے نا۔
جی حق حضرت علی دا بندا ہے آپ صلی اللہ علیہ وسلم نے حضرت صدیق کو کیویں کھڑے ہون دا حکم نہیں دیتا ہے اے تے معاذ اللہ بے انصافی بن دیے اللہ دا ہر پیغمبر انصاف والا ہوندا ہے حق صدیق اکبر دا بندا ہے تا آپ نے فرمایا انہاں نو آکھو مصلی تے آ کے جماعت کراویں دیر نہیں لگی خلاصہ جی اگلی گل اصل درس کرنی ہے فَمَكَثَ غَيْرَ بَعِيدٍ دیر نہیں لگی بھرکاری مرے دا خود سامنے آ گیا ہے تے ایک باری آ کے حضرت کو حیران جگی دس فَقَالَ أَحَطْتُ بِمَا لَمْ تُحِطْ بِهِ وَجِئْتُكَ مِنْ سَبَإٍ بِنَبَإٍ يَقِينٍ اللہ دے پیغمبر حضرت سلیمان علیہ السلام میں تا اونچا دا چکر لا کے آیا جتھا تواڈے قدم مبارک نہیں پہنچے ایک ہی پیاکھنا ہے اتنا طویل سفر تے ایک دہاڑی ہوا سا کو طے کرا چھوڑے دی ایک ہی مہینے دا سفر ہوا ایک رات وچ مہینے دا سفر ہوا ایک دن دے اندر مینوں تے پئی کرے دیے ایک کے بھی آکھنے اور رب العالمین نے منظر بیان فرمایا ہے مالک کائنات دی لا ریب کتاب آیت نمبر 12 سورۃ سبا 22 پارہ فرمایا غدوھا شہر ورواھا شہر مہینے دا سفر ہوا ایک دیواری طے کرا چھوڑے دیے مہینے دا سفر ہوا ایک رات دے اندر طے کرا چھوڑے دیے اتنا اساں جلدی سفر کرنے والے تے میرے قدم نہیں پہنچے حضرت سلیمان علیہ السلام نو آکھن لگا جیا جے تو کا من سبعین بنبعین یقین میں تا ملک سبا وچوں پھر کے آیا ایک پکی تے یقینی خبر تو نے کو گھن کے آیا ہن حدود نے 3 حال بیان کیتے احباب خیال اپنے ماحول تے معاشرے کو ہی ہے لیکن ساڈے سردار تے وڈیرے کے پہ کرے نن حدود نے پہلا حال سنایا ہے سیاسی حال آکھن لگا انی وجدت امراتن تملکہم وأوتیت من کل شیء ولہا عرش عظیم پہلا سیاسی حال ہے ملک سبا والا دا انہاں دی بادشاہی عورت بنی کرے دیے ملکہ ہے حکمران بنی بیٹھی ہے تے ساز و سامان بھی بڑا ملنا ہویا ہے اوتیت من کل شیء کل اضافی بادشاہی چلاون واسطے اسلحے دی ضرورت فوج دی ضرورت بڑا ساز و سامان ملکہ بلقیس کل موجود ہے تے نمبر معاشی حال ہے والہا عرش عظیم عوام دا پیسہ لٹ کے عوام دی خون پسینے دی کمائی تے قبضہ کر کے سارا پیسہ تے دولت تے مال اپنے تخت دے اتے خرچ کیتا ہویا اج دے سردار اج دے وڈیرے کمائیاں ساڑیاں خون پسینے دیاں تے قبضہ وڈیرا کیتی بیٹھا ہے خود ان گلاس دے اندر پانی پیون واسطے تیار نہیں جرے گلاس دے اندر نوکر نے پانی پیونا ہوئے سردار صاحب اتھا باون واسطے تیار نہیں جتا نوکر نے باہنا ہوئے آپ اچھے بیٹھا ہوئے ہے تختے بیٹھا ہوئے ہے چار پائی تے بیٹھا ہوئے ہے غریب بندہ بیچارہ سامنے مٹی تے زمین دے اتے گندی جگہ دے اتے بیٹھا ہوئے ہے سارے وسائل دے اتے اج دے وڈیرے نے قبضہ کیتا ہے سارے ذرائع آمدنی اتے اج دے سردار نے قبضہ کیتا ہے سادے لوگوں تھل تے دیہات جران دے ہو کراچی دے اندر امیراں دے کتاں دے علاج واسطے ہسپتال بنے پین غریب بندہ توڑا تڑپ تڑپ کے سسک کے جان لیدا بھی ہے پوچھنا لگو نہیں ہم آ بھی کرتے ہیں تو ہو جاتے ہیں بدنام وہ قتل بھی کرتے ہیں تو چرچا نہیں ہوتا حدود آکھن لگا سارے وسائل ملکہ اپنے قبضے گھن کے اپنے تخت دے اتے ہر شے لا چھوڑیے ایڈا قیمتی تخت غریب سسک کے جان لینے پہن تریجا حال مذہبی سنایا س آکھن لگا وجدتھا وقومہا
یسجدون للشمس من دون اللہ ملکہ بلقیس دی قوم سورج دا سجدہ کرے دے پین دی چردے دے سجدہ کرے نن دی لادے دا سجدہ کرے نن نصف النہار دیو دے تاوی سجدہ کرے نن وَزَيَّنَ لَهُمُ الشَّيْطَانُ آمَالَهُمْ فَصَدَّهُمْ عَنِ السَّبِيلِ فَهُمْ لَا يَهْتَدُونَ سورج دا سجدہ کرے دے پین تے شیطان نے شرکیاں کام خوبصورت کرنی کھایا ہے. اب آپ جملے دے دھیان کرے طالب علم ساتھی یہ جملہ میرا یاد رکھیں امانت انہاں دے کول حدود آکھن لگا کریں دے شرکن سمجھیں دے عشقین. پتہ نہیں سارے طالب علم دوستاں کوئی گل سمجھ آئیے کہ نہیں. کریں دے شرکن سورج دا سجدہ کریں دے شرکن سمجھیں دے چپ کر کے اللہ راضی ہونے میں معذرت خاں میں کو اج دی گل تا نہیں کی تھی یہ تو حدود دی گل ہے. کریں دے شرکن سمجھیں دے اج تک کوئی نہیں سمجھیں دا کیوں ناراض سی گیا وہ. میں کیری گل ہوں سنا وا حضرت میں جنگی واس کیتا تے واس کر کے سٹیج تو جو اترا نا ایک بندہ پیا کے مولی صاحب نہ تا مشرکین مکہ دا کریں دا سنویں دا سانو آئی. میں تو بھئی کہ گناہ پیا سنے دا کانے نو کان کھڑے کمیں دے. حدود آکھن لگا کریں دے شرکن تے سمجھیں دے شیطان نے انہوں نے سیدھے رستے تو روکا ہوئے ہے سیدھے رستے تے آمن دا انہوں دا ارادہ نہیں. حدود طرف کے آکھن لگا اللہ یسجدو للہ ہائے اللہ دا سجدہ کیوں نہیں کریں دے. آسمان تے زمین وچ لکیوں یا چیزاں کڈھن والا اللہ جو کچھ ظاہر کریں دے پے ہو لکیں دے پے ہو جانن والا اللہ تا سجدے دے لے بھی صرف کونے. میں تفصیل عرض نہیں کرنی اگلی گل نہ رہ ونجے. حدود دے بارے رب العالمین دے قرآن دا بیان حدود نو بھی مسئلہ سمجھ آ گیا تے آکھن لگا اگر سجدے دا حقدار ہے اگر سجدے دے لے کے تا صرف کونے. اللہ راضی نے اللہ دنا اچا چوے. میں اگلی گل پوری کراں تہاڈا میرا پیشانی تے متھا بناون والا کون؟ اللہ تیرے منن والا نہ اچا تیرا چیسے نا جے کر متھا تے سر تے پیشانی تہاڈی میری پیدا کرن والا اللہ تا این متھے تے پیشانی دے نال سجدے دے لے کے بھی صرف کون ہے. میں بڑی ذمہ داری نال گل پیا کرے نا اللہ دی قسم میں اپنے متھے نال سجدہ حضرت سلطان باہو دا کراں ہا. اگر میرا متھا حضرت سلطان باہو نے پیدا کیتا ہوندا میں اپنی پیشانی اپنا متھا خواجہ معین الدین اجمیری دے در تے جھکاواں ہا. جے کر میری پیشانی تے متھا خواجہ معین الدین نے پیدا کیتا ہوندا میں اپنی پیشانی تے اپنا متھا تے اپنا سر کہ دربار تے ون کے ٹیکاں ہا. اگر میرا پیشانی تے متھا تے سر اس دربار والے پیدا کیتا ہوندا لیکن میرا ضمیر چیخ چیخ کے اعلان پیا کریں دے پیشانی تے متھا بناون اللہ اللہ تو سجدے دے لے کے بھی صرف کون ہے. آمنہ دلال صلی اللہ علیہ وسلم فرمایا تحفظ الراس وما واہ. میرے ساتھیو اللہ دا ایویں حیا کرو جویں اللہ دا حیا کرن دا حق ہے. حضرت کیویں حق ادا ہو سی؟ آپ نے فرمایا سر دی حفاظت کرو متھے دی حفاظت کرو. اب آپ خیال چار گلاں وچوں پہلی گل وما واہ اللہ کریم نے تواڈے چہرے وچ اکھیاں نو بنایا اکھ دی حفاظت کرو. اللہ تواڈے چہرے دے اندر کناں نو بنایا کن دی حفاظت کرو. اللہ تواڈے چہرے دے اندر زبان نو بنایا زبان دی حفاظت کرو. جے کر اپنی اکھ جے کر اپنا کان جے کر اپنی زبان دی حفاظت کرے سو تو اللہ دی حیا دا حق ادا ہونا ہے. تو کیرا پتہ اج تو تقریباً 12 سال پہلے تواڈے کلور کوٹ شہری چ ایک بچہ پیدا تھیا جیرے بچہ مردہ پیدا تھیا ہے. بچے دے سارے وجود دے اتے سر کول گھن کے تے پیر دی چیچی اگلے تونی اتنے وڈے وڈے کالے سیاہ وال ہن چہرہ بازو لتاں
پیٹ سینہ کنڈ کن اکھیاں متھا سارا وجود ہوندا کالے سیاہ والا نال بھرا ہویا آئی معلوم تھیندے کوئی جانور پیدا تھی ہے کلور کوٹ دے اندر پرے دی گل نہیں زمے والا کو دور ہے توڑے تو چمن میں تلخ نوائی میری گوارا کر کہ کبھی زہر بھی کرتا ہے کار تریا کی ہن قرآن میرے سامنے ہے میں کیرا کیرا دکھتے درد دل تحصیل کرور کوٹ دے لوگاں نو سناواں لا الہ الا اللہ محمد رسول اللہ میں تواڈی تحصیل کرور کوٹ دا ذکر پورے پنجاب دے اندر نہیں پورے ملک دے اندر کیتا ہے کیرے حوالے نال تساں کرور والے آکھ دیو سارے تے اللہ دی رحمت آوے رب العالمین دی طرفوں سارے دے برکتاں آویں تواڈے کلور کوٹ دے اندر ایک ایسا قصبہ ہے میں نہ گھرنا چاہندا جتا شادی دے موقع تے نٹ سڑے گئے انہاں آکھیا ساں انہیں نہیں گانا سناونا شراب منگاؤ شراب منگائی گئی ہے ایک بندے نو جوش آیا ہے اس فیری شروع کیتی ہے جڑے فیر شروع ہوئے نا تا ایک گولی اسے گانا گاون والے نو لگی ہے اتھائی موت آ گئی ہے شراب پیتے ہوئے موت آ گئی ہے گانا گاندے موت آ گئی ہے مردے ویلے کلمہ نصیب نہیں ہویا رحمت آوے کتے اک دی حفاظت تے کن دی حفاظت زبان دی حفاظت تواڈے کلور کوٹ تحصیل دے اندر ایک قصبہ ہے جڑے قصبے دے اندر ابے روٹی منگی ہے ضعیف ابا بڑھڑا ابا تے پتر نے اون پھیلی دے اندر روٹی دتی جس وچ کتے نو کھدیندا آئی اور اے لفظ ہی نہ آکھن لگا بے نو لک کھے تواڈی تحصیل دے اندر رحمت آوے برکتاں آویں اللہ دیاں امام الانبیاء صلی اللہ علیہ وسلم فرمایا ہے اذا فعلت امتی خمس عشرت خصلة حل بها البلاء او كما قال النبي صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا جرے ویلے میری امت دے بندے 15 کماں دے اندر پہ گئے ہیں اے 15 آتا شروع کر دیتیاں مصیبتاں آونیاں شروع تھی ویسے تے مصیبتاں دا نزول ایویں ہو سی جویں دھاگا ٹرٹے تے منکے لگاتار ڈھانے ہونے آپ صلی اللہ علیہ وسلم فرمایا ہے اون ٹائم انتظار کرے فارتا کے بو اند ذالک ریحن حمراء وزلزلتا وخسفا ومسخا وقذفا او کما قال النبی صلی اللہ علیہ وسلم رواہ الترمذی آمنہ دلال نے فرمایا ہے انتظار کرے رت لال جکھڑ دیاں دھارا سن انتظار کرے زمین دے اندر ہلاویاں سن انتظار کرے اللہ زمین دا سینہ پار کے جیندہ بندہ نو زمین وچ لہانے سی انتظار کرے اللہ شکلاں پھٹا دے سی بچے لی گل تو کو سنائی انتظار کرے کسفا اللہ پتھرہ دمی وسے سی آپ صلی اللہ علیہ وسلم فرمایا ہے ایک کیرا دور ہونے زہرات الکائنات والمعازف جیرے ویلے گانا گاون والیاں عورتاں زیادہ تھی گئیاں تے جیرے ویلے گانا گاون والے آلات زیادہ تھی گئے انتظار کرے گانے گاون والیاں عورتاں ظاہر ہو گئیاں تے گانے گاون دا جڑا ساز و سامان ہے او ظاہر تھی گیا انتظار کرے جو اللہ شکلاں تہاڈیاں پھٹا لے سی دیکھ دے پے نظارہ کتھا اکھ دی حفاظت رہی ہے تے کتھا کان دی تے کتھا زبان دی آمنہ دلال صلی اللہ علیہ وسلم دی مجلس اب آپ خیال کرے کوڑیاں گلاں توری خیر خائی واسطے سناون لگا صحابہ کرام دی مجلس وچ آپ نے فرمایا ایک دور سی میری امت دے بنداں اُتے اللہ انہاں دیاں شکلاں بندراں دے خنزیراں والیاں بنا دے سی علماء کرام بھی تشریف فرما ہی نا میں ذرا ایک مختصر جی گل کرنی ہے ذہن حاضر رکھے اللہ میری امت دے بنداں دیاں شکلاں بندراں دے خنزیراں والیاں بنانے سی حضرت حدیث پاک صحابہ کرام چیخ پہ اللہ دے محبوب تواڈی امت دے بندے
تے اللہ انہاں دیاں شکلاں بندر دے خنزیراں والیاں بنانے سی نہ او مسلمان نہ ہو سن. آپ نے فرمایا مسلمان ہو سن، نمازاں بھی پڑھ سن، روزے بھی رکھے سن. صحابہ کرام حیران ہو گئے. اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم حسن بھی مسلمان، حسن بھی پینٹ ٹائم دے نمازی، حسن بھی رمضان دے روزے رکھن والے. اللہ بندر دی شکلاں بنانے سی، خنزیر دیاں شکلاں بنانے سی. کوئی جرم دا بیان فرماؤ. آمنہ دلال صلی اللہ علیہ وسلم فرمایا او مسلمان جڑے نماز روزہ کرن والے ہو سن لیکن جڑے ویلے گانا بجانا شروع کر دے سن اللہ شکلاں بندراں دے خنزیراں والیاں بنانے سی. حضرات علماء کرام تشریف فرما، ذہن حاضر رکھے میرا درد دل. علماء کرام نے دو معنی لکھن. پہلا معنی، پہلا مطلب یا تعالی سچی مچی دے بندر دے خنزیر بنا دے سی. میرا تو عقیدہ اللہ کر سکتا ہے، تہاڈا کی عقیدہ اللہ؟ جنہ دا عقیدہ او بولو نا اللہ. اللہ شکلاں بندراں دے خنزیراں والی نہیں بنا سکتا، کر سکتے اللہ. اللہ دے غضب کو دعوت نہ دیو اللہ. تے دوجا معنی سنے اور سارے ماحول تے فٹاں دا پی اللہ دی قسم ہے. علماء کرام نے لکھا دوجا معنی خیال بندر دے اندر کیڑی عادت ہے اے نقل بہو کریں دے. اللہ راضی نے خیال کرے بندر نقل بہو کریں دے تے خنزیر بغیرت جانور ہے. محدثین کرام نے لکھے جڑے ویلے امت دے لوگ گانے بجاون دے شوقین تھی گئے، گانے سنن دے شوقین تھی گئے، اللہ انہاں دے اندر عادتاں بندراں تے خنزیراں والیاں کر دے سی. اج دیکھو گانا سنن دے شوقین، گانے سنن دے عادی، ہر ویلے گانے دے آلات سامنے، ریڈیو، ٹی وی، وی سی آر، سیڈیاں، بے حیائی دیاں فلماں. اللہ دی قسم ہے اللہ دے گھر دے اندر بیٹھا جڑا گانا سنن دا عادی ہے، گانا سنن دا شوقین ہے، اون دے اندر غیرت ایمان والی موجود نہیں. اگر بغیرت بندہ دیکھنا ہو نے اسے بندے نو دیکھو. یہ غیرت ہے اماں نال بیٹھی ہے، یہ غیرت ہے بہن نال بیٹھی ہے، یہ غیرت ہے بیٹی نال بیٹھی ہے، سامنے فلماں چل دیاں پیاں، اے خوش ہو کے انہاں دسیندا بیٹھا ہے اے فلانی ایکٹر نو دیکھو، اے فلانا اداکار دیکھو، اے فلانا فنکار دیکھو، اے فلانے دا انداز دیکھو، فلانی ایکٹریس دا انداز دیکھو. جڑا اپنی دھی بہن کو نال بلھا کے، اپنی بیٹی کو نال بلھا کے تے فلماں دکھا کے گانے سنا کے انہاں نو انداز بیٹھا سمجھیندا ہے. امام الانبیاء سچ فرمایا ہے انہاں دے اندر غیرت نہیں رہنی. تہاڈا کی عقیدہ نبی سونے سچ فرمایا ہے؟ اچھا بولو اللہ راضی ہونے نبی سونے سچ فرمایا. عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ حضرت نافع نالے رستے تے میں دے پین اپنی سواری تے سوار. اللہ راضی ہونے سنجیدگی نال سنو کہ پتہ وقت تواڈی ساری ملاقات قیامت دے میدان ہی تھی وے. حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ دے کان وچ بانسری دی آواز آئی. ابن عمر نے جلدی جلدی اپنی سواری دا رخ موڑ چھوڑا ہے. حضرت کیرے پاسے میں دے پے ہو؟ نافع پوچھا. ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ سواری دا رخ پھیرن تو بعد دوجے رستے تے سواری کو چلاونا شروع کیتا ہے. کنا دے اتے اگلیاں چ رکھیاں کافی دور نکل گئے. حضرت نافع تو پوچھن لگے بانسری دی آواز آدی پئی کہ نہیں؟ انہاں کہ جی ہن تا نہیں آندی پئی. وات اپنی سواری دا رخ پھیر کے اسے پہلے رستے تے آ گئے. حضرت نافع پوچھا اے عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ رستہ تبدیل کیوں کیتا ایویں؟ کنا تے اگلیاں کیوں رکھیاں ایویں؟ حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماون لگے جویں بانسری دی آواز سن کے اپنے کناں نو بند کر کے چھوڑ آئی. میں کیویں بات نہ کراں؟ حالات ہی کو نہیں رہے. اقبال کے وضع میں تم ہو نصارا، وضع میں تم ہو نصارا تو تمدن میں ہنود. یہ مسلمان ہیں جنہیں دیکھ کے شرمائیں یہود. کیرا درد دل سنا ماں اللہ دی قسم ہے. کل دی گل ہے، کل میرا کل گزرا ہے، کل بدھ والا دن میں جیک باباد جلسہ کر کے آیا. اساں جیک باباد کل بازار دے اندر گئے ہیں.
اللہ دی قسم ہے میرے کو پہچان نہیں تھی ہندو کون ہے مسلمان کون ہے. بازار دے اندر بہت ساری دکاناں ہندوؤں دیاں، جیکب آباد دے اندر قرآن میرے ہاتھی چے تو کوئی اعتبار آوے یا نہ آوے میرے کو پہچان نہیں تھی یہ ہندو بیٹھا ہے یا مسلمان بیٹھا ہے. کیرا کیرا درد دل سناواں. علماء کرام دا شہر ہے، مسائل بیان تھی دے راندے سن دے راندے ہو، قاری صاحب سنے دے راندے ہو سن سارے بھائی عطا الرحمان صاحب. 4 سال پہلے اے میں مسئلے نہیں درد دل سناون لگا. 4 سال پہلے مولانا عبدالحمید صاحب ہندوستان دے اندر زلزلہ آیا ہے، ہزاراں دی تعداد ہی بندے مر گئے، ہندو ہی مر گئے، مسلمان ہی مر گئے، عمارتاں اتے آ پئیاں، دب گئے بندے، لاشاں کڈھیاں گئیاں. ہندوستان دی حکومت نے اعلان کیتا ہے، اخباراں دے اندر خبر ہے یہ 4 سال پہلے ہندوستان دی، اور دل دی کھڑکیاں کھول کے سنا ہے اللہ دی قسم ہم تن داغ داغ شد پمبا کجا کجا نے ہم سارا وجود زخمی ہے کیری کیری ہاتھ میں مرم رکھاں. ہندوستان دی حکومت اعلان کیتا ہے ہندوؤں دیاں لاشاں نو ساڑ چھوڑو، جڑے مسلمان ہیں انہاں نو غسل دیو، کفن دیو، قبراں کھٹو، جنازہ پڑھ کے دفن کر چھوڑو. جڑے ویلے ہندوستان دی فوج ہندوؤں نو ساڑن لگی ہے، مسلماناں نو غسل کفن دے کے جنازہ پڑھ کے دفن کرن لگے نا، ہندوستان دی فوج کول پہچان نہیں تھی دی ہندو کون ہے مسلمان کون ہے. اللہ دی قسم جنہ دیاں داڑھیاں منیاں ہوئی ہیں انہاں کو ہندو سمجھ کے سال دتا گیا ہے، جنہ دے چہرے تے سنت رسول نہیں قرار سمجھ کے سال دتا گیا ہے. غسل بھی نصیب نہیں ہویا، کفن بھی نصیب نہیں ہویا، قبر بھی نصیب نہیں ہوئی، جنازہ ہی نصیب نہیں ہویا. گلے کریں دے تھالا لے بش دے، گلے کریں دے انگریزاں دے، گلے کریں دے ہندوؤں دے، گلے کریں دے یہودیاں دے. اج مسلمان سڑاون والے کو یہودی دی شکل پسند ہے، آمنہ دے لال دی صورت نال پیار نہیں رہا. اساں کے نبی کو منہ میں دکھاونا ہے. اللہ اللہ کیرا کیرا دکھ تے درد دل بندہ سناوے. امام الانبیاء صلی اللہ علیہ وسلم فرمایا شرب الخمر، انہاں 15 نشانیاں وچوں اے نشانی جڑے ویلے شراب پی جن لگ گئی انتظار کرے اللہ زمین دا سینہ پار کے جیدہ زمین دے اندر بندہ گلانے سی. انتظار کرے مسخا اللہ شکلہ پھٹانے سی. انتظار کرے قصفہ پتھرہ دے میاں ونن. پچھلے مہینے تواڈی بستی مائی روشن دے اندر 3 پا دے برابر رہن آئیے مولانا بستی مائی روشن ہی تواڈی تحصیل دی گلا بیٹھا کرے نا اللہ راضیوں نے اللہ دی رحمت ہے کہ اللہ دی پکڑے 3 پا دے برابر برابر رہن آئیے بستی مائی روشن دے علاقے دے اندر. اللہ دی رحمتاں ساڈے تے آویں نا سارے حالات کرے رہ گئے. آپ صلی اللہ علیہ وسلم فرمائے قیامت دے میدان وچ کچھ بندے ایسی حالت دے اندر اٹھی ہونے کہ انہاں دے دند ایویں باہر نکلے ہوئے سن جویں ڈان دے سنگ باہر نکلے ہوئے ہوئے. انہاں دے تلوے ہونٹ لڑے کے سینے دے اتے آئے ہوئے سن تے منہ دے وچوں گندگی نکل دی پئیوں سی، اتنی بدبو کہ نال بندے کھڑو نہیں سکدے. آمنہ دے لال صلی اللہ علیہ وسلم تو پوچھیا گیا ہے کہ جنہ دے دند سنگاں والوں باہر نکلے ہوئے تلوے ہون سینے تے لٹکے ہوئے اللہ دے محبوب منہ وچوں گندگی نکل دی پئی ہے اے کون بندے ہونے نا؟ آپ نے فرمایا شراب پیون والے بندے. امام الانبیاء صلی اللہ علیہ وسلم فرمایا ہے جیڑا بندہ شراب دا ایک گھٹ پیوے لا یقبل اللہ منہ ثلاثۃ ایام صرفا ولا عدلا او کما قال النبی صلی اللہ علیہ وسلم. نشے والی شراب دا ایک گھٹ پیون والے بندے دی 3 دیہاراں لا نفلیاں بھی قبول نہیں کرے دا، فرض بھی قبول نہیں کریں دا. آپ صلی اللہ علیہ وسلم فرمایا ہے جیڑا بندہ شراب دا ایک پیالہ پیوے، پہلے ہی گھٹ دی گل آئی، ایک پیالہ شراب دا پیوے لا یقبل اللہ منہ صلاتہ 40 صباحا او کما قال النبی صلی اللہ علیہ وسلم. آپ نے فرمایا ہے شراب دا ایک پیالہ پیون والے بندے دی اللہ 40 نماز قبول نہیں کرے دا.
حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ فرمائیں بنی اسرائیل وچ ایک فاحشہ عورت بدماش تے بیڈ کریکٹر بد کردار عورت ایک نیک تے عابد تے زاہد بندے تے عاشق ہو گئی. کیویں کرا ہوں؟ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ فرمائیں کہ اون فاحشہ عورت نے مکر کیتے اپنی ڈکرانی کو بھیجا کہ اللہ دے نیک بندے نو سر گنا تے اس نو من کے آگ ایک معاملے دے اندر تساں گواہی دیونی ہے. آپ فرمائیں نوکرانی گئی اللہ دے نیک بندے نو گھن یہ گواہی دے بہانے نال جیویں جیویں اندر وڑتا گیا ہے پچھو دروازے نوکر بند کریں دے گئے اون بد کردار بی بی دے حکم نال تے آخری کمرے دے اندر پہنچے اللہ دا نیک بندہ او فاحشہ تے بیٹھ کے کریکٹر تے بد کردار عورت بیٹھی ہوئی ہے نال معصوم دودھ پیون والا بچہ ہی لیٹا ہویا ہے شراب دا پیالہ بھی پیا ہویا ہے تے فاحشہ تے بد کردار عورت کھن لگی. نمبر 1 یا تا میرے نال برا کم کر، نمبر 2 یا اس معصوم بچے نو قتل کر، نمبر 3 تے یا شراب دا پیالہ پی. آپ فرمائیں حیران تھی گیا نیک بندہ بھائی میں کو سڑایا کیرے بہانے نالا نے کرنا کے چاہنے خبردار میں نے نو کر دے چاہ کر دیان انہاں دنوں منجن نہیں دیونا. حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ بیان کریں دن اس نیک بندے نے شراب دا پیالہ پیون نو ہلکا سمجھ کے شراب دا پیالہ جا پیتے تاکہ قتل تو بچ ونیاں زنا لے گناہ تو بچ ونیاں بس شراب دا پیالہ پیون دی دے رہی نشہ چڑھ گیا ہے معصوم بچے نو بھی قتل کیتا اس تے فاحشہ عورت نال بھی زنا کر بیٹھا. جتنا شراباں پیویندیاں پیاں ہوئے نشے تھیں دے بہن اتھا اللہ دی رحمت کتھوں آوے. آپ صلی اللہ علیہ وسلم فرمایا فارتقبوا عند ذلك ریحا حمراء وزلزلة وخسفا ومسکا وقذفا. چونکا تے کھڑو کے پر عزت نو پیا تڑیں دے. ظالم آدمی اے نہیں سوچا میں چوک تے کھڑو کے پر عزت نو دیکھ دا پیاں کوئی میری دھی بہن کوئی دیکھا پیا اسی. من زنازوں نے اب ہی اللہ زانی بندے کو تونی موت نہیں دے دا جے تونی اکھی نالوں نو گھر دے اندر زنا تھیں دا ہویا نہ دکھا دے وے. کتھا آنکھ دی حفاظت تے کتھا کان دی تے کتھا زبان دی. آپ صلی اللہ علیہ وسلم فرمایا تصدقنا یا معاشر النساء فإنی یریتکن اکثر اہل النار او کما قال النبی صلی اللہ علیہ وسلم رواہ البخاری. آپ نے فرمایا او بیبیوں او مائیو اللہ کریم دے رستے دے اندر خوب صدقہ خیرات کیتا کرو. اللہ کریم میں کو دکھائے کہ جہنم دے اندر زنانیاں نے زیادہ سڑنا ہے. او حیران تھی گئیاں سنن والیاں وابے میں یا رسول اللہ حیران تھی کہ پوچھن لگیاں اللہ دے محبوب اساں جہنم دی بھاوی زیادہ کیوں سڑنا ہے. آپ نے فرمایا دو خرابیاں ہن تو دے اندر نمبر 1 تاکو سرن اللانا و تکفرن العشیر او کما کان النبی صلی اللہ علیہ وسلم. ایک تا توری زبان متعد نہیں ایک دوجے کو لانتا ملامتا بہو کرینیاں ہو تے نمبر 2 خامدی نہ شکری بہو کرینیاں ہو. انہا دو گناہ دی وجہ تو جہنم دے اندر عورتاں نے زیادہ سڑنا ہے. نہ مردہ دی زبان محفوظ نہ عورتاں دی زبان محفوظ. تھال دے بندے جے تو نہیں گال پہلے نہ کڈھن خیر خرید پوچھ دے مزہ نہیں آندا. ایک دوجے کو نہ کڈھن تا ڈنگرہ کو ضرور مذہب دی گال کڈھن. خیری میری جو ڈاند ویندا پہ مذہب دی گال تراڑ کی تھی چس نہیں آندی میں
تھل دے لوگاں دا کھانا ہضم نہیں تھیندا جتنے تھوڑی گال مندا نہ کڈن زبان کتوں محفوظ ہے اللہ دی حیا دا حکیم ادا ہو سی ہاں آپ صلی اللہ علیہ وسلم دا دور امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی مجلس آ گئی حضرت مائز عرض کریں دے اللہ دے محبوب میں پاک کرو میرے کو گناہ ہو گیا ہے یہ کیا کہی آپ نے چہرے انور دوجے پاسے چا پھیرے ہیں دوجے پاسو آ کھلوتا ہے اللہ دے محبوب میں پاک کرو آپ نے تریجے پاسے رخ کیتا ہے تریجے پاسے آ کے یوں اقرار چوتھے پاسے آپ نے چہرہ پھیرے ہے اس پاسے بھی یوں اقرار چار گواہاں دے برابر چار اقرار ہو گئے ہیں آپ صلی اللہ علیہ وسلم فرمایا ہوش حواس نال گل پیا کرنے کے جیا اللہ دے محبوب شادی شدہ بننا میرے کول برا کم تھی گیا ہے دنیا دی تکلیف تے سزا برداشت کر انسان آخرت والی تکلیف برداشت نہیں ہوندی آپ صلی اللہ علیہ وسلم نے ٹوا کھٹوائے ہے طریقے توڑی دفن کرا گئے صحابہ نو حکم دیتے ہیں انہاں پتھراں دا نشانہ بناونا شروع کر دیتے ہیں تے جڑے سیحانہ دے اندر فوت تھی گیا ہے آمنہ دلال صلی اللہ علیہ وسلم نے غسل تے کفن تو بعد جنازہ پڑھائے دفن کراون تو بعد واپس آدے پین ایک بندے دی زبان وچوں نکل گیا ہے گناہ کیتا اس نا کیویں سزا جھل گئے نہ کریا نا آپ صلی اللہ علیہ وسلم نے گل سن کی دیے تھوڑی دور اگوں ونجن تو بعد ایک بکری دا مویا ہویا بچہ نظر آیا دھنگا وچوں بدبو نکل دی پئی لوگوں نے جلدی جلدی نک بند کی تین آپ صلی اللہ علیہ وسلم رک گئے فرماون لگے ہوں بندے نو سڈو جے مائے دے بارے گل کی آئی آ گیا سامنے آپ نے فرمایا نو کٹ کٹ کے کھا اے جرا سامنے دھنگا حضرت اس نو کیویں طبیعت برداشت حضرت اے کیویں کھاواں امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دا چہرہ رتا نال فرماون لگے اے دھنگا تو نہیں کھاونا چاہدا کراہت نفرت دی وجہ تو تے مائے دے بارے اپنی زبان نال جڑی گل کیتیاں وی اوہی دھنگے دے گوشت کھاون نالوں زیادہ وڈا گناہ ہے میں آمنہ دے نال اللہ دی ذات دی قسم مائے جتنی سچی تے سچی توبہ کر گئی ہے جے اون دی توبہ مدینے والا وچ ونڈائی ونجیا سارے مدینے والے بھی بخشے ونجے نا ساڈیاں زباناں کتوں محفوظ رہیاں دو بندے رل دن تریجے دا گلا شروع ترے بندے کٹھے تھے چوتھے دے بہتان ترازیاں شروع آپ صلی اللہ علیہ وسلم فرمایا انت فذر راس وماوا کن دی حفاظت اکھ دی حفاظت زبان دی حفاظت نہ ساری اکھیاں محفوظ نہ کن محفوظ نہ زبان محفوظ آپ صلی اللہ علیہ وسلم اپنے حجرے وچ آپ دے حجرے دے باہروں ایک بندہ سوراخ وچوں جھاتی پیندا پیا آئی تے آپ صلی اللہ علیہ وسلم دے ہاتھ مبارک وچ ایک کنڈے تے آپ صلی اللہ علیہ وسلم کنڈے نال اپنے وجود نو کھجلے دے پیان فرماون لگے اے جڑے بندے نے جھاتی پا کے اندر ڈٹھے میں کر میں آمنہ دے نال صلی اللہ تو ہٹ گیا بندہ جھاتی پا کے ہٹ گیا ہے آپ صلی اللہ علیہ وسلم فرمایا جے نیزہ میرے ہاتھ وچ ہوندا ایدی اکھ دے اندر میں نیزہ مار دیواں ساڈا تے حال ہی کون نہیں رہیا احباب انت فذر راس وماوا نہ ساری زبان محفوظ نہ کن محفوظ نہ اکھ محفوظ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا اتفاقاً جے گر بھول بھولے کے نال پہلی نظر غیر محرم تے پہ گئی معافی جان بوجھ کے دوجی نظر کی تھی جہنم دی بھاوی سیسا پگھار کے اکھیاں دے اندر ڈبلایا ویسی مسئلے ہن کوڑے شروع تھی گئے ہیں تو سہی چپ کر گئے ہو تے حوالہ قرآن دا میں لازمی سناونا ہے اے میرے سامنے 12واں پارہ
سورتنا سورت ہود. ایویں تو نہ ہوئے نا جو میٹھا میٹھا ہپ ہپ پنجاب والے آخ دیں کوڑا کوڑا درد دل احباب. سورتنا سورت ہود میرے سامنے 12واں پارہ رب العالمین نے منظر بیان فرمایا ہو کائنات والے ہو ولما جاءت رسلنا لوطا سیء بہم وضاق بہم ذرعا وقال هذا يوم عصیب. آیت نمبر 77 سورت ہود 12واں پارہ. حسین و جمیل نوجوان لڑکا دی شکل بنا کے فرشتے حضرت لوط علیہ الصلوۃ والسلام دے کول آ گئے. اللہ فرمائے سیء بہم وضاق بہم ذرعا. انہاں حسین جمیل نوجوان لڑکے مہماناں نو دیکھ کے حضرت لوط علیہ السلام پریشان تھی ون لگ گئے. سینے دے اندر بڑی تنگی آ گئی نے تے دل وچ فرماون لگے اے تے بڑی مشکل دی ہار آ گئی ہے. قوم بڑی بدماش تے بیٹھ کے نگر دے بد کردار برے کرتوت والی حسین و جمیل لڑکے مہمان بن کے آ گئے. ہن کے تھی سی اللہ کریم فرمائے وجاءہو قومہ یہرعون الیہ. قوم چھتی تھی کہ آ گئی. دروازہ کھڑکایا نے آ گئی. وَمِن قَبْلُ كَانُوا يَعْمَلُونَ السَّيِّئَاتِ. ہن پہلے تو بدماش غنڈے بد کردار آ گئے. شہوت شیطان انہاں کو بھجا کے گھن آیا. حضرت لوط علیہ السلام ڈٹھے جو بدماش غنڈے آ گئے دروازے اتے. قال حضرت لوط علیہ السلام فرمایا یا قوم ہؤلاء بناتی ہن اطہر لکم فاتقوا اللہ ولا تخزونی فی ضیفی الیس منکم رجل رشید. جیڑیاں تواڈیاں عورتاں ہن تواڈیاں بیویاں گھراں وچ اور روحانی طور تے میریاں بیٹیاں او تنے واسطے حلال ہن. اپنی تواڈی نکاح والی بیویاں حلال ہن. نکاح والی بیویاں نو چھوڑ کے او ظالمو انہاں مہمان نوجواناں دے پیچھے آ گئے ہو. اللہ کریم تو ڈرو. مہماناں دے سامنے مینوں شرمندہ نہ کرو. مہماناں نے کیا آکھنا ہے؟ کوئی بھی تواڈے وچوں بھلے مانے سے سمجھدار بندہ نہیں. کچھ تا غور فکر کریا. اگوں نہ قوم نے جواب دیتا ہے قالو لقد علمت ما لنا في بناتك من حق وإنك لتعلم ما نريد. اللہ دے پیغمبر جیڑیاں ساریاں گھراں دے اندر بیویاں ہن روحانی طور تے تواڈیاں بیٹیاں تے دھیاں سن انہاں نال کوئی مطلب نہیں. تینوں چنگی طرح تے پتہ ہے کہ برے ارادے نال اساں کھلوتے ہیں. دروازہ کھول مہماناں نو کڈ. آج تائیں گناہ نو گناہ ہی نہیں پیا سمجھا ویندا. حضرت رو پہ میں کلا ساری قوم بدماشی تے تل کے آ گئی. قال حضرت لوط علیہ السلام فرمایا لو ان لی بکم قوہ. ہائے کاش میرے اندر ایڈی طاقت ہوندی میری اپنی برادری تھا ہوندی مقابلہ تا تواڈے نال کراں. او آوی الى رکن شدید. ہائے کاش کوئی مضبوط پتھراں دا بنایا کلا ہویا اپنے مہماناں نو گھن کے مکان وچ وڑ ونجا. بارو دروازے بند تھی ونجن تساں ظالمو بیرے ونجو مہماناں نو گھن کے میں اندر ہواں نیڑے بھی نہ آ سکو. ہائے کاش میری برادری تھا نہیں کوئی مضبوط پتھراں دا بنایا مکان نہیں مہماناں نو کیویں بچاواں. قالو
یا لوط انا رسل ربک لن یصلوا الیک، مہمان بول پہ حضرت پریشان ہون دی کوئی ضرورت نہیں، اساں انسان کوئی نہیں، اساں دا نورانی فرشتے ہیں۔ میں کیویں منا جو مویا کو پتہ ہوندا ہے؟ یہ جناب شیخ کا فلسفہ جو سمجھ میں میری نہ آ سکا۔ نال کھلوتے ہن فرشتے انسان دی شکل بنا کے تے جی دے پیغمبر نو پتہ، اللہ راضی انہیں چپ کر گئے ہو۔ قرآن سامنے رئیس المفسرین حضرت مولانا حسین علی رحمت اللہ نے فرمایا جیدہ پیغمبر تے عالم الغیب نہیں، مہمان انسان شکل بنا کے فرشتے حسین و جمیل لڑکے بن کے نوجوان آ گئے، اللہ دے پیغمبر نو پتہ نہیں، یہ حضرت لوط علیہ السلام نو پتہ ہوندا کہ میرے مہمان انسان نہیں نورانی فرشتے تا پریشان ہون دی کوئی ضرورت نہیں۔ اللہ دیاں رحمتوں میں حضرت وانا تے کیویں قرآن پاک سمجھا کے گئے، جیندے پیغمبر نو پتہ نہیں، پاکستان دے مویا کو پتہ ہے۔ اے فلسفہ کیویں میں من گنا؟ کنجوشک نشینت برقبر مردہ بے دانت مادہ نار، ٹھیک قبر تے چڑی بیٹھے چڑا موئے کو پتہ ہے۔ حضرت شیخ القرآن مولانا غلام اللہ خان صاحب رحمت اللہ علیہ فرمینے ہیں نا، مولوی صاحب دی کنڈ والے پاس آ کے دے سر تے چ رکھو نا، یہ آواز کھڑا کر دے ای کوئی پتہ نہ لگ سی نہ رے کے مادہ ہے۔ حضرت شیخ دی گل، پریشان تھیون دی کوئی ضرورت نہیں، اسا نورانی فرشتے ہیں، اے جڑے بدماش گنڈے کھلوتن انہاں تیرے نیڑے بھی نہیں آ سکنا۔ فاسری بحالک بکتم من اللیل ولا یلتفت منکم احد الا امراتک انہ مصیبها ما اصابهم ان موعدهم الصبح الیس الصبح بقریب۔ راتوں رات اپنے متعلقین نو گھن کے تو ٹر ونجو، جڑے تواڈے نال ان مسئلہ منن وچ پچھو تے مڑ کے نہیں دیکھنا تے اپنی بیوی کو بھی نال نہیں گھن ونجنا۔ جڑے ویلے دھمی دا ٹائم تھیا انہاں ظالم بد کردار بدماشاں گنڈیاں تے اللہ دا عذاب آسی۔ حضرت لوط علیہ السلام فرمایا ہن عذاب انہاں تے گھنو، جلدی کرو۔ فرشتے آکھن لگے نہیں نہیں، الیس صبح بقریب، دھمی دا ٹائم نیڑے ہے، اتنی کوئی دور تا نہیں، سویر تھی ورتا دیو کہ تھی دے توڑی ظالم بدماش قوم نال۔ اللہ کریم فرمین فلما جاء امرنا جعلنا عالیہا سافلہا وامطرنا علیہا حجارتا من سجیل منضود مسومۃ عند ربک وما ہی من الظالمین ببعید۔ جیرے ویلے اللہ کریم دا عذاب آیا، جبریل امین نے پر مارے، ساری بستی کو تھر کے اتو تے گھن گیا ہے، الٹا جگی تائیسا۔ اللہ کریم نے لگاتار پتھرہ دا می وسایا، قذفہ پتھرہ دی بارش۔ پتنی توڑا کیا عقیدہ ہے؟ پتھراں دے اوتے نام بھی لکھا یا باپ خیال، پتنی توڑا کے ایمان دے یقین دے عقیدہ ہے، میرا تے میری جماعت دا عقیدہ، میرے اکابرین دا عقیدہ۔ اج دے دور وچ اگر انسان نشانے تے لگن والے میزائل بنا سکدا ہے تو اللہ کریم نشانے تے لگن والے پتھر بھی بنا سکدا ہے۔ اتے نہ لکھا ہویا ہی تے فلانے بےمان کو ون کے لگنا ہے، اللہ نے نیست و نابود کر کے رکھ دیتا۔ غرور تھا نمود تھی ہٹوں بچوں کی تھی صدا، غرور تھا نمود تھی ہٹوں بچوں کی تھی صدا، اور آج تم سے کیا کہوں لحد کا بھی پتہ نہیں۔ تھوڑی مسجد دا حال چھوٹا ہے، میرا رفیق سفر ہن میرے نال ہے، اس کو پوچھو اے میں کوئی ازراہ فخر یا تکبر دی نیت نال نہیں، اللہ وقت نہ گھناوے، اے میں صرف درد دل سنا مناسب جو موضوع تسیں یوں رکھے اصلاحی معاشرہ۔ گزشتہ ہفتے مان سیرے دی اون بستی دے اندر اساں واز کیتا ہے، ڈاڈر جاندا نا ہے، اج تو 4 سال پہلے آسمانی بجلی ڈٹھی ہے پہاڑ دے اتے، اللہ بس پہاڑ دے اتے 3 جھیاں تے آسمانی بجلی ڈٹھی ہے، اور اتنا وڈا اس وچوں پانی دا ریلا نکلا ہے،
تہاڈی مسجد دے حال تو وڈے وڈے پتھر بہا کے گھن آیا ہے، وسطی دا نام و نشان مٹا کے اللہ کریم رکھ دیتا۔ اللہ لوگوں نے ساگو دکھایا ہے، مولانا یہ پتھر دیکھیں وہ پتھر دیکھیں، آج تک 4 سال ہو چکے نا، پتھر اتنے وڈے کرے نہ شاید انہاں کو نہ ہلا سکن، مسجد دے حال تو وڈے وڈے پتھر، اور جیری رات اے سیلاب والا عذاب آیا ہے، پتھراں دی بارش انہاں اتے آئی ہے، اتنے وڈے وڈے پتھر، اس رات وسطی دے اندر مجرا تھی دا بھی آئی، پوری وسطی دے اندر مسجد کو نہیں، شراب پی کے لوگ ڈانس پہ کرے نہیں ہن، شادی آئی اس رات، برات آئی ہوئی، ڈانس شروع ہوئی، رقص شروع ہوئی، لوگاں شراباں پیتی ہویاں، گھمرا مرے دے پیان، یکدم آسمان بجلی ڈٹھی ہے، اللہ تیس نیس کر کے رکھ دیتا ہے، اللہ دی قسم ہے بندہ پتھراں کو دیکھ دے عبرت آندی ہے۔ اللہ کریم دے قرآن دا حوالہ سنائے، اللہ فرمائیں وَكَمْ قَسَمْنَا مِنْ قَرْيَةٍ كَانَتْ ظَالِمَةً وَأَنشَأْنَا بَعْدَهَا قَوْمًا آخَرِينَ۔ آیت نمبر 11۔ آکڑا کرنا لے ہو، اپنے پیسے تے دنیا تے مال تے فخر کرنا لے ہو، سنو کہ خیال ہے ذہن دے اندر، اللہ کریم سا کو پکڑ نہیں سکتا۔ اللہ فرمائیں وَكَمْ قَسَمْنَا مِنْ قَرْيَةٍ، آیت نمبر 11 سورۃ الانبیاء 17واں پارہ، جویں چکی دے دو پاٹاں دے پونا وچ دانا پی بیج ویندا ہوندا ہے، میں اللہ کریم نے بہت ساریاں وسیاں کو پی کے رکھ دیتا، انہاں کو پیون تو بعد، انہاں کو تیش نیس کرن تو بعد، انشانا بعدها قوما آخرین، میں اللہ اور قوماں نو پیدا جا کیتا، او مٹ گئے تے مک گئے، نیسو نبود تھی گئے، نواں نو میں اللہ کریم پیدا جا کیتا، میں اللہ پچھلا کو مٹا کے نویں گھناواں، میں اللہ تو پوچھن والا پیدا ہی نہیں ہویا۔ اللہ وقت اگے فلما احسوا باسنا اذا هم منها يركضون، آیا اللہ کریم دا عذاب آدھا دیکھ کے دے سارے وسطی والے مل پہ، اللہ پاک دی طرفوں آواز آئی لا ترکضو، ملکو خانو او چودریوں سرداروں تے وڈیرو، مل دے گرے پاسے ہو، وے دے گرے پاسے ہو، ورجعو الی ما اترفتم فیہ ومساکنکم لعلکم تسألون، جیڑیاں نعمتاں دے اندر مستاویں، اسباب دے اندر مستاویں، دنیا دے پیسے دے دولت دے اندر مستیاں کریں دیاویں، پچھو دے ولو نا ومساکنکم، اپنے محلہ چھوڑ کے ملے میں دیو، کوٹھیاں چھوڑ کے ملے میں دیو، پچھو دے ولو نا اپنی چوکاں دے ڈیرے چھوڑ کے ملے میں دیو، پچھو دے ولو لعلکم تسألون۔ سارے شیخ مولانا عبدالغنی صاحب جاجری رحمت اللہ علیہ مانا کرے نیانا، اللہ نے فرمایا پچھو دے ولو مکان چھوڑ کے میں دے کیوں پہ ہو، چوکاں دے ڈیرے چھوڑ کے میں دے کیوں پہ ہو، میں اللہ توڑے نال مشورہ کرنا چاہنا۔ تمام اللہ ٹوک ماری تنز کیتے مذاق کیتے ہیں، جی میں غریب لوگ سردارہ دی چوکاں دے ون کے مشورے کریں، سردار صاحب اے پرابلم بن گئی میرے نال، مشورہ دے کے کرنا چاہیے۔ اللہ نے فرمایا لعلکم تسألون، تھوڑے نال سلام مشورہ کرنا ہے، ویدے گرے پاسے پہ ہو، کالو یا ویلنا انا کنا ظالمین، چیکا مارن لگے، ہائے ہائے اسا ظالمہ سے، ہائے ساری بدنصیبی ظالمہ سے۔ اللہ فرمائے فما زالت تلک دعواہم حتی جعلناہم حصیدا خامدین، اپنے آپ کو ظالم سڑیں دے رہے، ہائے سمرے ظلم کیتے، ہائے بڑی زیادتیاں کیتیاں، ہائے افسوس افسوس۔ اللہ فرمائے یا فریاد کریں دے رہے گئے، میں اللہ ایویں کٹ کے رکھ دیتا، ایویں فصل نو کٹ کے رکھ چھوڑے دیو، ایویں میں اللہ بجھا کے رکھ دیتا جویں انگارے بجھے پے انہوں۔ ظالم اللہ دی پکڑ تو نہیں بچ سکدا، جے اکھ نال ظلم کیتا ہے،
غیر محرم کو ڈٹھے اکھ نال ظلم، اللہ دی نافرمانیاں دیاں چیزاں سنیاں کن والا ظلم، اپنی زبان نال دوجاں دا دل دکھایا سا، زبان نال ظلم کیتا سا، جڑے بندے نے نہ چیزاں دی حفاظت نہیں کیتی، انتظار کرے رب العالمین دی پکڑ دا، آیا حضرت لوط علیہ السلام دی نافرمان قوم دے عذاب، اللہ تقریباً 5000 سال بعد آمنہ دلال صلی اللہ علیہ وسلم گزرے، آپ نے فرمایا جلدی چلو سواریاں دوڑو میرے ساتھیوں، میں آمنہ دلال صلی اللہ علیہ وسلم نو آج بھی اللہ دا عذاب آندا ہے انہاں تے نظر آ رہے، سادے ماحول تے معاشرے تے حالت ہی کو نہیں رہی۔ آپ نے فرمایا اللہ دا حیا کرو، جی میں اللہ دا حیا کرن دا حق ہے، اللہ دے محبوب کی میں اللہ دے حیا دا حق ادا ہو سی، فرمایا انتا فدر راس وما سر دی حفاظت، زبان دی حفاظت، کان دی حفاظت، اگ دی حفاظت، ایک گل ہے، گلاں تو آپ صلی اللہ علیہ وسلم 4 بیان کی تھیاں، باقی ترے انشاءاللہ زندگی ہوئی تامان آلے تھے۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم۔ اللہ کہندی ضد، کہندی دشمنی، کہندی مخالفت دی وجہ تو بیان نہیں کیتا، اے درد دل سناون دا مقصد ہے اللہ تو راضی ہو وانج۔ جو کوئی بیان ہویا بیان کرنا قبول فرما، جڑے سارے مسلمان بھائی دنیا تو رخصت ہو گئے اللہ انہاں ایمانداراں دی مغفرت فرما۔ اللہ جتنے دوست احباب اج دے این مجلس دے اندر تشریف فرما رہے ہیں، میں حاضری دیتی، رب العالمین اساں سارا نو ایمان دی سلامتی عطا فرما، جڑے بیمار ہیں انہاں نو شفاء کاملہ عاجلہ مستمرہ عطا فرما، پریشان حال لوگاں دی اللہ پریشانیاں دور فرما۔ صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و آلہ و صحبہ اجمعین برحمتہ۔